تیسرے پھل میری مراد محترم جناب حضرت مولانا محمد طارق عبداللہ صاحب حافظہ اللہ تعالی میں انہوں دعوت سخن دینا کہ میں اقتیان اور اپنا جاندار اور شاندار خطاب فرمان محترم بھائیو یقین جانو اے جڑا سٹیج ہے الحمدللہ اہل الحدیث دا سٹیج ہے اور پیارے پیغمبر نے فرمایا ترکتو فیکم امرین لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسول ہی لوگوں میں تو اڈے اندر دو چیزاں چھڑ چلیاں جنہی دیر انہاں دوواں چیزاں مضبوطی نال تھامے رکھو گے تسی گمراہ نہیں ہو سکتے فرمایا وہ دو چیزاں کیڑیاں نے رب دا قرآن پاک پیغمبر دا فرمان ہے ہر عالم دین نو کوشش کر کے رب دا قرآن پاک پیغمبر دے فرامین جڑا ہے انہاں تے عبور حاصل کرنا چاہیے ہے پیارے پیغمبر نے فرمایا الا انی اوتیت القرآن و مثلہ ماہو فرمایا خبردار اللہ رب العالمین نے میں محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے ایک قرآن عطا فرمایا اور ایک اندے نال دی ایک اور چیز حدیث مبارکہ عطا فرمائی تو محترم بھائیو پیارے پیغمبر دے بے شمار فرامین نے فرمایا ایاکم الحسد ان الحسد یاکل الحسنات کما تاکل النار الحطب فرمایا لوگو فرمایا ایاکم الحسد حسد کو لو بچیا کرو حسد جڑا ہے وہ نیکیاں نو انج کھا جاندہ جو میں آگ لکڑ نو کھا جاندی حسد کیے کہ کسے دی چیز دیکھ کے بندہ ایک ہوئے کہ اندے کو لو ختم ہو جائے اللہ نے جڑی انہوں نعمت نال نوازیا ہے نا ایک ختم ہو جائے اور اندی اے چیز میرے کو لا جائے اندی کوٹھی اندہ بنگلہ اندی کار میرے کو لو ہے اور اندے کو لو ختم ہو جائے تو محترم بھائیو دوستو بزرگو ماں بہنوں بیٹیو اللہ رسول دی بات نو سنو گے انشاءاللہ الرحمن پیارے پیغمبر دا فرمانے نظر اللہ مرآن اللہ اس بندے دے چہرے نو ترو تازہ رکھے جڑا میرا ایک فرمان سن کے اس نو یاد کر لے اور پھر اگے دوسریاں تک پہنچائے تو دعا کرو اللہ میں نو تن سارے نو کتاب و سنت دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے تو بلا تخیر دعوت سخن دینا ساڑھے معزز مہمان محترم جناب حضرت مولانا قاری محمد طارق عبداللہ صاحب رحمت اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إياكم والحسد فإن الحسد يأتي
يأكل الحسنات كما تأكل النار الحطب۔ عزیز دوستو، بزرگو، اللہ دے حضور دعا ہے اللہ پاک ساڈا سب دا اپنے گھر اندر حاضر ہونا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ اور جنہ دوستاں نے اج دے اس پروگرام دا انعقاد کیتا ہے، محترم شیخ قاری محمد اقبال صاحب، محترم جناب بھائی محمد اکرم شاکر صاحب، محترم جناب بھائی محمد ندیم گجر صاحب، بھائی محمد شفیق گجر صاحب اور دیگر انہاں دے دوست و احباب، اللہ پاک سب دی محنت، سب دی کوشش اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ اللہ پاک اج دے اس پروگرام دی برکت نال ساری زندگی بھر دے سارے گناہ معاف فرمائے۔ ہر انسان دو چیزاں دا مرکب ہے، دو چیزاں دا بنے ہیں ہر انسان۔ ایک اے جسم ہے، انسان دا ڈھانچہ جو ہڈیاں دا، گوشت دا، خون دا، ماس دا بنیا ہویا ہے، اور دوسری چیز اس جسم دے اندر روح ہے۔ توجہ ہے تہاڈی؟ توجہ ہے نا؟ انسان کنیاں چیزوں دا بنیا ہے؟ کیڑیاں کیڑیاں؟ ایک انسانی اے جسم اور دوسری اندے اندر جیڑی روح ہے۔ اللہ نہ کرے انسان دا اے جسم کسے بیماری دے اندر مبتلا ہو جائے، اگر ہو جائے انسان نو بڑی فکر لگ جاندی ہے، انسان بڑا علاج کرواندا ہے، بڑی دوائی استعمال کردا ہے، بڑا فکر مند ہو جاندا ہے کتے اے بیماری میری بڑھ نہ جائے، میں کمزور نہ ہو جاواں، مینوں کوئی زیادہ نقصان نہ پہنچ جائے۔ جدو انسان دا اے جسم کسے بیماری دا شکار ہو جاندا ہے، کسے بیماری اندر مبتلا ہو جاندا ہے، انسان بڑی فکر کردا ہے، بیماری نو دور کرنے واسطے، مزید بیماریاں تو بچان واسطے بڑے بڑے علاج معالجے کرواندا ہے، بڑے بڑے ڈاکٹراں کولوں مشورے لیندا ہے، بڑے بڑے ڈاکٹراں کول جا کے چیک اپ ٹیسٹ وغیرہ کرواندا ہے۔ میرے بھائیو، جس طرح اس جسم دی فکر کر دے ہو، اس تو بڑھ کے اس جسم دے اندر جڑی روح ہے ان دی فکر کرو کتے ہو کسے مہلک ہلاک کن بیماری دے اندر مبتلا تے نہیں۔ انسان دے جسم نالو انسان دی روح زیادہ قیمتی ہے۔ جدوں او روح جسم دا ساتھ چھڑ جائے، جسم نالو جدا ہو جائے، پھر اپنے بھی کہندے نے جلدی کرو انہوں دفناؤ، جلدی کرو انہوں دفناؤ۔ جدوں او روح جسم نالو ساتھ چھڑ جائے، جسم نالو جدا ہو جائے، اس جسم نالو بڑھ کے روح دی قدر ہے، روح دی قیمت ہے، روح قیمتی ہے۔ جسم دا بھی خیال کرو، جسم دی بھی کیر کرو،
जिस्म नूं भी बीमारियां तो बचाओ, इस तो बढ़ के अपनी रूह देखो किते किसे हलाक कुन किसे बड़ी मुहलिक बीमारी दे अंदर मुबतला ते नहीं। रूहानी बीमारियां विचों सब नालों बड़ी बीमारी जो साडे मुआशरे अंदर पाई जा रही है वो हसद दी बीमारी है। केड़ी बीमारी बई? हसद दी बीमारी। बड़ी खतरनाक बीमारी है। ना मौलवी बचे, ना नमाजी बचे, ना हाजी बचे, ना भरा भरा हसद तो बचे। इतनी खतरनाक बीमारी, और ये बीमारी साडे मुआशरे अंदर आम हो गई। भरा भरा तो हसद करदा है, बरादरी बरादरी तो हसद कर रही, मजहबी जमातां सियासी जमातां एक दूसरे तो हसद कर रही हैं, मौलवी मौलवी तो हसद कर रहा है, मुक्तदी इमाम तो हसद कर रहा है, इमाम मुक्तदी तो हसद कर रहा है। इतनी खतरनाक बीमारी ये हसद। हसद है कि अपने दूसरे मुसलमान भाई ते अल्लाह पाक दियां नेमतां देख के सड़ना, जलना, दिल दे अंदर घुटन महसूस करनी, दिल दिल अंदर सुलगदे रहना, और ये ख्वाहिश करनी कि इंदा सब कुछ खत्म हो जाए, इंदा सब कुछ बर्बाद हो जाए, मैनू मिल जाए, मैनू हासिल हो जाए, ये जलील हो जाए, ये नाकाम हो जाए, नामुराद हो जाए, सब कुछ मैनू मिल जाए। अपने दूसरे मुसलमान भाई नू चंगे खांदे, चंगे पहनदे, चंगी गड्डी ते देख के, चंगे घर अंदर रहंदियां देख के जलना सड़ना, ये हसद है। नबी कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम ने खबरदार किया है। और मेरे दोस्तों बुजुर्गों तवज्जो करना, नमाजा मुबारक होए, तिलावता मुबारक होए, जिक्र अज़कार मुबारक होए, हज उम्रे मुबारक होए, सदका खिरात मुबारक होए, ये सारियां इबादतां उदों कम आनगियां, उदों फायदा देणगियां जदों असीं अपने अंदर रूह नूं पाक करांगे, रूह दियां बीमारियां दा इलाज करवावांगे। वो जिस्म बीमार हो जाए, बड़ी बड़ी दूर जाके बड़े बड़े महंगे डॉक्टरों को जाके मशवरे लेना है, चैकअप करवाना है। और मेरे भाइयों जदों रूह बीमार हो जाए, कदी तू रूहानी मरकज वाल रुख नहीं किया, रूहानी मजलिस वाल रुख नहीं किया, किसी रूहानी तबीब को आके तरबियत नहीं करवाई, अपना इलाज नहीं करवाया। रूह दी तरबियत दी, रूह दे इलाज दी जरूरत है। अज इंसान दी रूह बहुत सारियां बीमारियां दे अंदर मुब्तला है। नबी कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि पहलियां उम्मतां दी तरह एक वक्त आएगा कि मेरी उम्मत दे अंदर भी ये बीमारी आम हो जाएगी। नबी अलैहिस्सलाम ने फरमाया हियल हालिका, लोगों हसद दी बीमारी हियल हालिका, ये मुंड के रख देगी, कट के वड के रख देगी। नबी अलैहिस्सलाम ने फरमाया मैं ये नहीं कहता कि किसी दे वाल मुंड देगी, किसी दे वाल कट देगी। नबी कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया हसद दी बीमारी इतनी खतरनाक बीमारी है, इतनी खतरनाक बीमारी है, जिंदी रूह नूं लग गई ये बीमारी उनका दीन ही मुंड देगी, उनका दीन ही खत्म कर देगी। हसद बड़ी खतरनाक बीमारी और साडे मुआशरे अंदर आम है, आम। अल्लाह पाक दा कुरान दस रहा है कि हसद करना ये यहूदियां दी रवश है, ये यहूदियां दी गंदी आदत सी हसद करना। मुसलमान दा शेवा नहीं, मुसलमान नू जेब नहीं देंदा कि वो अपने मुसलमान भाई दे नाल हसद करे। अपने मुसलमान भाई ते अल्लाह दियां नेमतां देखो, खुश होया करो।
انہوں مبارکباد دیا کرو، برکت دی دعا دیا کرو، اور اپنے واسطے دعا کریا کرو، اے اللہ جی میں میرے اس بھائی نو نواز دے، اپنی نعمتاں نال مینوں بھی نواز دے۔ دیکھ کے سڑنا، دیکھ کے جلنا، دل چ گھٹن محسوس کرنی، دل چ سلک دے رہنا، اور خواہش کرنی کہ اندہ سب کچھ تباہ ہو جائے۔ اللہ پاک دا قرآن دس رہے ہے، اللہ پاک فرماندے نے وَدَّ كَثِيرٌ مِّنْ أَهْلِ الْكِتَابِ لَوْ يَرُدُّونَكُمْ مِّن بَعْدِ إِيمَانِكُمْ كُفَّارًا حَسَدًا مِّنْ عِنْدِ أَنفُسِهِمْ من بعد ما تبین لهم الحق۔ اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں حسد کرنا یہودیاں دی گندی روش ہے، حسد کرنا یہودیاں دی پیڑی حرکت ہے، حسد کرنا یہودیاں دی گندی عادت ہے۔ مسلمان نو زیب نہیں دیندا کہ اپنے مسلمان پائی تے نال حسد کرے، اپنے مسلمان پائی تے اللہ پاک دیاں نعمتاں دے کے سڑے جلے۔ اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں یہودی مسلمانہ دے نال حسد کریا کر دے سن۔ حسد او خطرناک بیماری ہے جن دے اندر پائی جاوے اللہ پاک نو حق قبول کرن تو محروم کر دیندے نے، حق تو محروم کر دیندے نے۔ یہودیاں نو سارا پتا سی، مدینے دے یہودیاں نو، کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک دے سچے آخری نبی نے، مسلمان حق تے نے، سچ تے نے، لیکن قبول حق کیوں نہیں کیتا؟ سونے پیغمبر دا کلمہ کیوں نہیں پڑھیا؟ حسدًا من عند انفسہم، انہاں دے دلان دے اندر حسد سی۔ حجی بن اخطب یہودیاں دا سردار، صحیح بخاری اندر ہے، حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ دا والد سی، باپ سی۔ حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے میرے باپ دے دل اندر اینا حسد سی سونے نبی دا، مسلمانہ دا اینا حسد سی۔ جدو اللہ دے سونے پیغمبر مدینے تشریف لے آئے تے میرا چاچا ساڑھے گھر آ گیا، آگے کہنے لگیا حجی دس میں کیوں آ گیا؟ تو رات اندر پڑھ لے آپا او ہوئی ہے، تو رات اپنی دس رہی ہے او ہوئی ہے، آخری جنہیں آنا سی نبی بننا سی او ہوئی ہے، سانو یقین ہو گیا، ہن کی کرنا ہے؟ حجی کہنے لگیا کچھ نہیں کرنا، بائی کاٹ، ان دے نال نہیں ملنا، ان دا ساتھ نہیں دینا۔ حسد دل چ حسد مسلمانہ دا کہ ساڑی سرداری جا رہی ہے، یہودیت ختم ہو رہی ہے، اسلام آ رہے ہے، مسلمان حکومت کر رہے ہیں۔ حسد کرنا اے یہودیاں دی روش، یہودیاں دی گندی حرکت۔ ام یحسدون الناس علی ما آتاہم اللہ من فضل فَقَدْ آتَيْنَا آلَ إِبْرَاهِيمَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَآتَيْنَاهُمْ مُلْكًا عَظِيمًا۔ اللہ پاک فرماندے نے یہودی مسلمانہ نال حسد کریا کر دے، اس وجہ تو حسد کر دے کہ اللہ پاک نے مسلمانہ نو اپنی نعمتاں دے نال نواز دیتا، مسلمانہ نے مدینے دے اندر آکے اپنی حکومت قائم کر دیتی، مسلمانہ نے مدینے دے اندر آکے اپنی سرداری قائم کر دیتی۔ میرے دوستوں بزرگوں میں قرآن دے وچوں دس رہا ہاں کہ حسد کرنا مسلمان
مسلمانہ دا کم نہیں، مسلمانہ نو زیب نہیں دیندہ، مسلمانہ دی عادت نہیں ہونی چاہی دی۔ اے حسد یہودیاں دی گندی روش ہے، یہودیاں دی گندی عادت ہے۔ اپنے مسلمان بھائی دا مال دیکھ کے، ان دا اچھا کر دیکھ کے، اچھا کاروبار دیکھ کے، اچھی نوکری دیکھ کے، ان دی اولاد دیکھ کے، ان دی اولاد دے رشتے دیکھ کے، ان دا مال دیکھ کے، ان دی زمین دیکھ کے جلیا نہ کر، سڑیا نہ کر، دل دے اندر کٹن محسوس نہ کریا کر، بلکہ خوش ہویا کر۔ اللہ پاک تیرے مسلمان پائی نوں کوئی نوی نعمت دوے نا، انہوں مبارک باندھ دیا کر، ان دی خوشی اندر شریک ہویا کر، انہوں برکت دی دعا دیا کر، حسد دیاں بیماریاں دل چوں کر دے، اپنی روح دا علاج کر لیں۔ اور میرے دوستاں بزرگاں انہاں جلسیاں دا تائیں فائدہ ہے کہ اپنی روحانی تربیت کر کے جایا کر، اپنی روحانی تربیت کر کے جایا کر، روح دیاں بیماریاں دا علاج کر کے جایا کر۔ اللہ پاک دا قرآن دس رہے ہے حسد او خطرناک بیماری ہے، حسد او خطرناک بیماری ہے۔ آسمان دے اتے جڑا سب نالوں پہلے گناہ ہوئے ہے، سب نالوں پہلے جڑی اللہ پاک دی نافرمانی ہوئی ہے، وہ حسد دی وجہ تو ہوئی ہے، وہ حسد دی بیماری دی وجہ تو ہوئی ہے۔ اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى وَاسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ۔ اللہ پاک نے حضرت آدم علیہ السلام دا واقعہ دسیا۔ آدم علیہ السلام نو اللہ پاک نے بنایا، اللہ پاک نے فرشتیاں نو حکم دیتا، ابلیس بھی فرشتیاں دے اندر رہندا ہے۔ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ، سارے فرشتیاں نے سجدہ کیتا، ابلیس نے سجدہ نہیں کیتا۔ ابا واستکبر، سجدہ کرن تو انکار کر دیتا ہے، تکبر کر دیتا ہے۔ اللہ پاک فرماندے نے ما منعک اللہ تسجد اذ امرتک، او ابلیسا جدو میں تینو سجدے دا حکم دیتا ہے۔ اور دیکھنا حسد کتنی ہلاک کن بیماری ہے، حسد کتنی تباہ کن بیماری ہے۔ آسمان تے جڑی سب نالوں پہلے اللہ پاک دی نافرمانی ہوئی، کس وجہ تو ہوئی؟ حسد دی وجہ تو ہوئی۔ اللہ پاک فرماندے نے ابلیس تو آدم نو سجدہ کیوں نہیں کیتا جدو میں حکم دیتا ہے؟ ابلیس کہندا ہے آنا خیر منہ، آنا خیر منہ، میں سجدہ کرا میں آدم نو؟ اے جدو میں آندی نا میں ادو حسد دی بیماری دل اندر ڈیرا لاندیے، میں ایڈا وڈا مولوی، میں ایڈا وڈا خطیب، میں ایڈا وڈا چودھری، میں ایڈا وڈا بزنس مین، میں ایڈا وڈا عہدے دار، اور جدو میں آندیے ادو حسد دی بیماری دل چ جگہ پاندیے۔ میرے دوستو بزرگو، شیطان کہہ رہے ہیں، حسد شیطان دے دل اندر آ گیا ہے۔ شیطان کہندا نا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین، میں اینو سجدہ کرام جنو مٹی دا بنایا ہے، میں نو آگ دا بنایا ہے۔ آگ دی فطرت اوپر جانا، مٹی دی فطرت نیچے آنا، میں اندے نالوں بہتر ہاں، میں اینو سجدہ نہیں کرنا۔ اللہ پاک دی نافرمانی کر دیتی، اللہ پاک دا حکم نہیں منیا، اللہ پاک دی بغاوت کر دیتی ہے۔ اور میرے دوستوں بزرگوں، حسد دی بیماری تو بچ جاؤ۔ حسد دی بیماری ایڈی خطرناک بیماری ہے، جن دی روح نو لگ جائے اللہ پاک بچائے، جن دی روح نو لگ جائے ان دی روح اللہ پاک دی نافرمان بن جاندی ہے، ان دی روح اللہ پاک دی باغی بن جاندی ہے۔ آسمان تے سب نالوں پہلے جڑی نافرمانی ہوئی وہ حسد دی وجہ تو ہوئی، اور زمین تے جڑا سب نالوں پہلے ناحق قتل ہویا وہ بھی حسد دی وجہ تو ہویا۔ اتنی خطرناک بیماری، ایویں نہیں اللہ پاک نے سونے پیغمبر نو دسیا کہ اپنی امت تک پہنچاؤ وَمِن شَرِّ حَاسِدٍ اِذَا حَسَد، کہ اللہ
میں حسد کو تیری پناہ مانگنا وا، کیونکہ جڑا حاسد ہے وہ تیرا دشمن ہے، وہ کسی نہ کسی موڑ تے تیرا نقصان پہنچا سکتا ہے، تیرا نقصان کر سکتا ہے، تینوں نقصان دے سکتا ہے۔ جڑا دل دے اندر تینوں چنگا نہیں سمجھدا، جلدا ہے، سڑدا ہے، بلدا ہے، دل اندر سلگدا رہندا ہے، وہ کسی نہ کسی موڑ تے تیرا نقصان کر سکتا ہے، تینوں ذلیل کر سکتا ہے۔ وَمِن شَرِّ حَاسِدٍ اِذَا حَسَدَ، اللہ فرما رہے ہیں میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم، خود بھی پڑھو اپنی امت نو بھی دسو، اللہ جی کی دعا کرنی، اللہ سونیا میں تیرے کلوں حسد دی پناہ مانگنا وا، تیری پناہ اندر آنا وا کہ میں نو حسد کلوں بچا کے رکھی۔ میرے دوست بزرگوں، حسد بڑی خطرناک بیماری ہے، حسد بڑی مہلک بیماری ہے، روح نو برباد کر کے رکھ دیندی ہے، انسان دے جسم نو بھی برباد کر کے رکھ دیندی ہے۔ زمین تے جڑا سب نالوں پہلا نہ حق قتل ہویا ہے اس حسد دی بیماری تو ہویا ہے۔ اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدم بِالْحَقِّ إِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ قَالَ لَأَقْتُلَنَّكَ قَالَ إِنَّمَا يَتَقَبَّلُ اللَّهُ مِنَ الْمُتَّقِينَ۔ آدم علیہ السلام دے پہلے بیٹیاں وچوں ایک دا نام حبیل ہے، ایک دا نام قبیل ہے۔ قبیل وڈا ہے، حبیل چھوٹا ہے، دونوں نے قربانی کیتی ہے۔ آدم علیہ السلام نے اللہ والوں ہو کے دسے ہے کہ اللہ پاک نے چھوٹے حبیل دی قربانی قبول کر لئی ہے، قبیل دی قربانی قبول نہیں کیتی۔ جدو قبیل نو پتہ چلیا کہ میری قربانی قبول نہیں ہوئی، اندے دل اندر حسد آ گیا کہ چھوٹے دی قربانی قبول ہو گئی، ان دی قربانی کی میں قبول ہو گئی، میں وڈا ہاں میری قربانی کیوں قبول نہیں ہوئی۔ حسد دیاں گاں بل گئیاں، حسد دے پامبل مچ گئے، اینے پامبل مچے، اینی تیش اندر آیا، سکا پرائے کہندہ لَأَقْتُلَنَّكَ، میں تینوں قتل ہی کر دینا، میں تینوں زندہ ہی نہیں چھڑنا۔ حسد دیاں جدو بندے دے دل اندر پامبل مال دین دیئے، اللہ دی قسمیں سکے پراواں دے دشمن بن جام دینے۔ حسد اتنی خطرناک بیماری ہے، وڈا پرا کہن لگیا میں تینوں قتل کر دیاں گا، چھوٹا کہندہ قتل نہ کریں، انما یتقبل اللہ من المتقین، اللہ قربانیاں پرہیزگاراں دیاں قبول کر دائے۔ تو اپنی اصلاح کر لیں، اپنی اصلاح کر لیں، متقی بن جا، تقوی والا بن جا، پرہیزگاری والی زندگی بنا لیں۔ قبیل نے بجائے اس دے کے اپنی اصلاح کریں، بجائے اس دے کے اپنی کمزوری دور کریں، حسد دی اگ اینی مچائی اپنے سکے پرانوں قتل کر دیتا ہے۔ سب نالوں پہلا قتل زمین تے اللہ دے سونے نبی نے فرمایا قیامت تک جنہیں قتل ہونگے برابر دا حصہ قبیل دے کھاتے اندر بھی جائے گا، برابر دا گناہ ان دے پلے بھی جائے گا۔ پہلا قتل کس وجہ تو؟ حسد دی وجہ تو۔ حسد دی بیماری اتنی خطرناک بیماری ہے کہ پراواں نے معصوم پراتے ظلم کر دیتا ہے، معصوم پراتے ظلم کر دیتا ہے۔ اقتلوا یوسف او اطرحوہ ارضا یخل لکم وجہ ابیکم وَتَكُونُوا مِن بَعْدِهِ قَوْمًا صَالِحِينَ۔ یوسف علیہ السلام 10 بڑے پرانے ایک چھوٹا پائیے، باپ والوں سکے نے سکے پرانے۔ یوسف علیہ السلام اپنے باپ یعقوب دی گود دے اندر
شفقت والی محبت والی زندگی گزار رہے نے یعقوب علیہ السلام لاڈ کر دینے پیار کر دینے اے 10 پرا کاروبار کر دینے بار ڈنگر چار کے لیان دینے محنت کر دینے کاروبار کر دینے اینا کلوں ریان آ گیا اینا دے دلان دے اندر حسد پیدا ہو گیا کہ یوسف علیہ السلام ویلا کھان دے لاڈ این دے نال بوت ہے پیار این دے نال بوت ہے اینی حسد دی اگ بلی سکے پراما دے دلان دے اندر اینی حسد دی اگ بلی حسد دی اگ جدوں بال دی ہے بندہ پریشان رہندا ہے بندہ مطمئن نہیں رہندا بندہ پریشان رہندا ہے بندہ کدی سکھ نہیں پا سکدا اینی حسد دی اگ بلی کہن لگے اقتلوا یوسف نو قتل کر دیو اوترہو ارضا یخلو لکم وجہ ابیکم کہن لگے یوسف علیہ السلام نو نعوذ باللہ قتل کر دیو یا کسے گہرے پرانے کھو دے اندر سوٹ دیو میں بات مختصر کرام 10 پراواں نے حضرت یعقوب علیہ السلام نو مطمئن کر لیا حضرت یوسف علیہ السلام نو لے جاندے نے ایک گہرے کھو دے اندر ایک پرانے کھو دے اندر سوٹ دیندے نے اپنے اللہ یوسف علیہ السلام دا کم مکا دیتا ہے یوسف علیہ السلام دا کم ختم کر دیتا ہے اور میرے دوستوں بزرگوں انہوں کون مارے جنہوں اللہ نے بچانا ہوئے انہوں کون مارے جنہوں اللہ پاک نے بچانا ہوئے انہوں کی پتا سی کہ یوسف علیہ السلام نے اس مقام تے پہنچنا ہے کہ سانوں اندے سامنے ہاتھ پھیلانے پہنے نے بات مختصر یوسف علیہ السلام مصر دیاں منڈیاں چ بیکتے بیکتے عزیز مصر دے کر آ جاندے نے عزیز مصر دے کر زلیخا نے جو کھیکن کیتے سارا جان دے ہو 9 سال جیل دے اندر بند رہنے 9 سال جیل تو بعد اللہ پاک نے یوسف علیہ السلام نو مصر دا وزیر خزانہ بنا دیتا ہے وزیر خزانہ تو یوسف علیہ السلام نے ملک مصر دا سارا اختیاری سنبھال لیا وہ بھی وقت آیا حسد کرنے والے حسد بندہ کدی خیر نہیں پا سکتا حسد بندہ کدی بھلائی نہیں پا سکتا حسد بندہ ہر وقت ٹینشن اندر رہندا ہے ہر وقت پریشان رہندا ہے کیونکہ اللہ دی رضا تے راضی نہیں ہوندا اللہ دی وانڈ تے راضی نہیں رہندا او بندہ ہی خوش رہ سکدا ہے جڑا اللہ پاک دی وانڈ تے راضی رہے اللہ پاک دی تقسیم تے راضی رہے اللہ پاک نے تھوڑا دیتا اللہ میں راضی ہوں اللہ پاک نے زیادہ دیتا اللہ میں راضی ہوں اللہ پاک نے اولاد دیتی اللہ میں راضی ہوں اللہ نے اولاد نہیں دیتی اللہ میں راضی ہوں اپنے مسلمان پائیاں نو دیکھ کے جلے نہ دیکھ کے سڑے نہ حسد نہ کریں 10 پراواں نے حسد کیتا اج کنان دے اندر قید سالی آ گئی ہے اے 10 پرا مصر دے اندر عزیز مصر کولوں غلہ لین واسطے راشن پانی لین واسطے پہنچے نے منگتے بن کے حضرت یوسف علیہ السلام ٹھاٹھ نال باٹھ نال تخت تے بیٹھے نے 10 پرا داخل ہوئے سامنے آئے یوسف علیہ السلام نے پہچان لیا ایتے اوہوئی نے جنہاں نے میرے نال حسد کمایا سی میرے نال ویر کمایا سی منگتے بن کے کھڑے نے صدقہ منگن تک تیار نے صدقہ کر دیا جے ماڑے بندے ہیں جڑا گلہ دینا تے دینا ہے جڑی پونجی ماڑی موٹی لے کے آئے ہیں ان دا راشن پانی تے دینا ہی دینا ہے ساڑھے تے صدقہ بھی کر دیا جے اسی صدقے دے بھی مستحق حسد کرنے والے دا بڑا برا پیرا انجام یوسف علیہ السلام پر آوانو دیکھی جانے نے فرماندے نے حل علمتم ما فعلتم بیوسف اور کنان چوان والے جوانوں کیا تسی جان دے ہو کہ تسا نے یوسف علیہ السلام نال کی کیتا سی حقے بکے رہ گئے یوسف ایک ہی میں جانتا یوسف نو انہوں کیوں پتا یوسف کا انہوں دا خیال سی کہ یوسف مار مک گیا ہوئے گا جے زندہ بھی ہویا کسی دیاں بکریاں چار رہا ہوئے گا کھو جو پانی کٹ رہا ہوئے گا کسی دا غلام نوکر ہوئے گا یوسف تخت تک میں پہنچ سکتا ہے
یوسف علیہ السلام فرماندے نے حل علمتم ما فعلتم بیوسف تانوں پتہ ہے تساں نے یوسف نال کی کیتا سی ذرا آنکھاں کھول دینے غور کر دینے موڈے نال موڈا مار دینے کہندے نے انتا یوسف کتے تویوں یوسف تے نہیں یوسف علیہ السلام فرماندے نے ہاں پراو میں یوسف ہاں اکھاں چوک گئیاں نیویں پہ گئی حاسد بندہ بڑے برے انجام تک پہنچتا ہے میرے دوستوں بزرگوں میں گل مختصر کراں حسد تو بچنا ہے حسد بڑی خطرناک بیماری ہے حسد بندے دے دل اندر آ جائے بندہ سکے پراواں نو بھی معاف نہیں کردا سکے معصوم پراواں تے ظلم کرن واسطے تیار ہو جاندا ہے حسد او خطرناک بیماری ہے آسمان تے سب نالوں پہلی جڑی نافرمانی ہوئی حسد دی وجہ تو ہوئی زمین تے سب نالوں پہلے جڑا قتل ہویا حسد دی وجہ تو ہویا سکے پراواں نے معصوم پائی تے ظلم کیتا حسد دی وجہ تو کیتا بچ جاؤ حسد دی بیماری تو بچ جاؤ اپنے دلانو مسلمان پائیاں دے بارے پاک رکھیا کرو صاف رکھیا کرو حسد دی بیماری تو پاک رکھیا کرو نبی کائنات صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرمانے صحابہ دی مجلس لگی ہوئی ہے مسجد نبوی ہے اللہ کے دعا کرو کہ اللہ سانو مسجد نبوی دیاں حاضریاں نصیب فرمائے کہہ دیو آمین اللہ کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک تے لاکھ بنا مولا مسجد حرام اندر ایک نماز پڑھئے لاکھ باندھئے مسجد نبوی دے اندر ایک پڑھئے 1000 باندھئے اللہ کے دعا کرو اے اللہ سانو مسجد نبوی مسجد حرام دیاں نمازاں نصیب فرما دے کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک تے لاکھ بنا مولا ویزے لے کے خلیل دے ڈیرے دے لوکی جان دے نے 4 چوفیرے دے اوتھے واوا مزے نے صبح سویرے دے ساڑی جلد فلیٹ اڑا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک تے لاکھ بنا مولا ایڈیو پیپسی کولے کس کام دے گلے خراب ہو گئے میدے برباد ہو گئے ایڈیو پیپسی کولے کس کام دے منگا ٹوٹیاں کولر زم دے میرے وگ دے ہنجو تاں تھم دے سانو حرم پوڑیاں چڑھا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک تے لاکھ بنا مولا اے مسجد نبوی جو مینارے نے تیریاں رحمتاں بازو کھلارے نے جتھے رہے نبی سہارے نے اتھاواں سانو بھی دکھا مولا مسجد نبوی ہے اللہ دے سونے پیغمبر دی سونی پاک مسجد ہے صحابہ اکرام دی مجلس ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے میرے یارو ہن جڑا بندہ مسجد چ آئے گا سنن نسائی دے اندر ابن حبان اندر روایت ہے آپ فرماندے نے ہونی جڑا بندہ مسجد دے اندر آئے گا وہ بندہ جنتی بندہ ہے جن نے جنتی بندہ دیکھنا جن اینو دیکھ لو حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ کہندے نے میرے دل اندر بڑا شوق پیدا ہویا یار کیڑا جنتی بندہ ہے ہونی مسجد آئے گا کہندے نے میں دیکھیا کہ انصاری نوجوان مسجد داخل ہویا وضو کیتا ہے وضو دے پانی دے قطرے داڑھی چوترے پترے بگردے پہنے انہیں جتی اٹھائی سیڑ تے رکھی ہے مجلس اندر آ جاندے دوسرا دن ہویا اللہ
اللہ دے سونے پیغمبر فرماندے نے ہن جیڑا بندہ مسجد آئے گا وہ جنتی بندہ ہے. حضرت عبداللہ بن عمر بن عاص کہندے نے اوہو انصاری نوجوان آیا, تیسرا دن ہویا, اللہ دے سونے پیغمبر فرماندے نے جیڑا ہن جن مسجد دے اندر نبوی مسجد دے اندر آئے گا, مسجد داخل ہوئے گا, وہ جنتی بندہ ہے. حضرت عبداللہ بن عمر کہندے نے اوہو انصاری نوجوان آیا ہے. اللہ دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے 3 دفعہ جنت دی بشارت سنا دیتی ہے. انصاری نوجوان نو 3 دفعہ جنتی قرار دے دیتا ہے. حضرت عبداللہ بن عمر کہندے نے میرے دل چ بڑا شوق پیدا ہویا کہ میں دیکھنا ضرور ہے اے نوجوان عمل کیڑے کر دے, اے نوجوان کام کیڑے کر دے. اور میرے دوستاں بزرگاں نمازاں پڑھ اللہ تیریاں نمازاں مبارک کرے, روزے رکھ اللہ پاک تیرے روزے مبارک کرے, حج عمرے کر اللہ پاک مبارک کرے قبول کرے. لیکن دلاں چوں حسد کر دیو. اللہ پاک دی قسم 2 نمازی ایویں پیر جوڑ کے نماز دے اندر تے کھڑے نے, صاف دے اندر تے کھڑے نے, لیکن دل نہیں ملے, دل حسد دے نال پرے ہوئے نے, دل بغض دے نال پرے ہوئے نے. ایسیاں نمازاں دے کی فائدے نے, ایسیاں روزیاں دے کی فائدے نے, ایسے حج عمریاں دے کی فائدے نے. اگر تو اپنے دلان دے اندر اپنے مسلمان بھائیاں دا حسد ہی کٹنا ہے, اپنے مسلمان بھائیاں دا ویر ہی کٹنا ہے, کسے تے اللہ پاک دیاں نعمتاں دیکھ کے, اللہ پاک دیاں کرم نوازیاں دیکھ کے دل اندر سڑیا نہ کر, دل اندر جلیا نہ کر, دل اندر کٹن محسوس نہ کریا کر, دل دے اندر خوش ہویا کر, اللہ کو دعا کریا کر اللہ انہوں ہور برکتاں دے دے, انہوں ہور نعمتاں دے دے, اللہ مینوں بھی عطا کر دے, میں بھی تیرا بندہ. اے حسد نہیں, حسد اے آ کہ اندہ سب کچھ ختم ہو جائے, اندہ سب کچھ برباد ہو جائے, اس ذلیل ہو جائے, اندہ سب کچھ میرے گل آ جائے. حسد نہ کریا کر. حضرت عبداللہ بن عمر کہندے نے میرے دل اندر بڑی تمنا پیدا ہوئی کہ میں دیکھنا ضرور ہے اے انصاری نوجوان عمل کیڑا کر دے. کہن لگے میں انصاری نوجوان دے کل چلا جانا. میں کہن لگیا بھائی جان گالے یا میری کوئی مجبوری ہے, میری کوئی وجہ ہے, میں 2-3 دن تیرے کل گزارنے نے. حضرت عبداللہ بن عمر کہندے نے میں دن دے عمل دیکھ رہا ہاں, میں رات دے عمل دیکھ رہا ہاں, مینوں کوئی انوکھا عمل نظر نہیں آیا. اپنے عمال وچوں کوئی مینوں وعدے دا, کوئی مینوں انوکھا, کوئی عجیب, کوئی وعدے والا عمل نظر نہیں آیا. ہاں میں رات نوں دیکھنا ہاں, میں جاگ کے راتاں گزارنا وا. اے انصاری نوجوان جدو بستر تے کروٹ بدل دے, پاساں بدل دے, سبحان اللہ پڑھ دے, والحمدللہ پڑھ دے. 3 راتاں میں گزاریاں نے. میں کہن لگیا بھائی جان تیری بڑی مہربانی, تو میری 3 دن میزبانی کیتی ہے, لیکن میرا اصل مقصد پورا نہیں ہویا. انصاری نوجوان کہن لگے یار تیرا مقصد کی سی, تیرا اصل مقصد تیری وجہ کی سی. حضرت عبداللہ بن عمر نے ساری گل دسی, یار اللہ دے سونے پیغمبر نے تینوں 3 دفعہ جنتی کے ہے, 3 دفعہ جنت دیا بشارتاں دیتیاں نے. میں دیکھنا چاہنا سا او کیڑا تیرے چ عمل ہے کہ اللہ دے نبی دی نبوت والی زبان تینوں جنتی کہہ رہی ہے. حضرت عبداللہ بن عمر کہنے لگے میں کوئی انوکھا عمل نہیں دیکھیا, جویں دے میں عمل کرنا ہے اویں دے تو یوں عمل کرنا ہے. انصاری نوجوان کہنے لگیا ہاں اے ہوئی عمل نے میرے کول. حضرت عبداللہ بن عمر چل پیندے نے, تھوڑی دوری گئے نے. انصاری نوجوان کہنے لگے عبداللہ پیچھے مڑ کے آنا, میں نو ایک عمل یاد آیا ہے, شاید اوہ عمل ہوئے. او عمل کیے لا آجدو لا آجدو لا آجدو من احد من المسلمین فی نفسی غشن ولا حسدن. حضرت عبداللہ بن عمر نو انصاری صحابی کہندے نے یار شاید اے عمل ہوئے, اے عمل ہوئے کہ جب تو میں مسلمان ہویا میں ہوش سنبھالے ہے, اودوں تو لگ کے میں اپنے دل اندر کسے مسلمان دا حسد نہیں رکھیا. میں اپنے دل نو حسد تو پاک رکھیا, بغض تو پاک رکھیا.
میں کسے مسلمان پائی دے نال حسد نہیں کیتا، کسے مسلمان بھائی دے نال حسد نہیں کیتا، ہر مسلمان دے حسد تو میں اپنے سینے نو اپنے دل نو پاک رکھے ہے۔ شاید اے ہوئی عمل ہوئے۔ حضرت عبداللہ بن عمر کہنے لگے ہاں اے ہو عمل ہی لگ دے، اے عمل کٹ پایا جاندہ ہے۔ میرے دوستو بزرگو، حسد دی بیماری تو بچ جاؤ۔ حسد دی بیماری ایڈی خطرناک بیماری ہے۔ نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرماندے نے لا یزال الناس بخیر ما لم یتحاسدوا۔ توجہ کرنا، سونے پیغمبر دی حدیث، سونے پیغمبر دی نبوت والی زبان چوں، اور سونا لب اپنے جدوں کھول داسیم، سونا رحمتاں موتی رول داسیم، اور سونا لب اپنے جدوں کھول داسیم، سونا رحمتاں موتی رول داسیم، اندہ بولنا رب دا قرآن آیا، کل نبیان دا سلطان آیا، لوکی پوج دے پیسن حجرانو، کوئی حجرانو کوئی شجرانو، اینا در در دیاں پجاریانو، سونا ایک در تے جکان آیا۔ اللہ دے سونے پیغمبر دی نبوت والی زبان چوں نکلے الفاظ، آپ فرماندے نے لا یزال الناس بخیر ما لم یتحاسدوا۔ فرمایا اودوں تک لوگ خیر تے رہن گے، لوگ بھلائی تے رہن گے۔ خیر دا معنی بڑا وسیع ہے۔ اودوں تک لوگ امن چ رہن گے، اودوں تک لوگ سکون چ رہن گے، اودوں تک لوگ بھلائی تے رہن گے، اودوں تک لوگاں دے اندر خیر برکت روے گی۔ کدوں تک ما لم یتحاسدوا۔ اللہ دے نبی نے فرمایا جب تک اے ایک دوسرے دے نال حسد نہیں کرن گے۔ آج بھلائی ختم ہوگی، معاشرے چوں خیر ختم ہو گئی، سکے پراتوں خیر دی توقع ختم ہو چکی۔ اللہ ماشاء اللہ، ہمسایاں تو خیر دی توقع، محلے داراں تو خیر دی توقع۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا سی جدوں حسد پایا جائے گا، حسد پایا جائے گا، معاشرے چو خیر ختم ہو جائے گی۔ اودوں تک لوگ خیر تے رہن گے، بھلائی تے رہن گے، رزق دی فراوانی رہے گی، اودوں تک امن رہے گا، سکون رہے گا، جب تک حسد نہیں پایا جائے گا۔ جو حسد دی بیماری آئے گی، اللہ دے نبی نے فرمایا دنیا تو معاشرے تو خیر ختم ہو جائے گی۔ دیکھ لو سیاسی جماعتاں کنہ حسد کر دیا، مذہبی جماعتاں کنہ حسد کٹ دیا، آپس اندر پینڈ دیا جماعتاں، پینڈ دیا مسجداں، جو دین دے مراکز نے اتھے رہن والے، دین دا کام کرن والے، آپس اندر ایک دوسرے نال کنہ حسد کٹ دینے۔ مسجدیاں انتظامیاں دوسری مسجد نال کنہ حسد کٹ دیاں نے، پائی پائی نال حسد کر رہے ہیں، ہمسایہ ہمسائے نال حسد کر رہے ہیں۔ حسد دی بیماری عام ہو گئی، پھر کتھوں توقع رکھیے کہ معاشرے اندر خیر نظر آئے گی، معاشرے اندر بھلائی نظر آئے گی۔ اللہ دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرماندے نے لا یجتمعان فی قلب عبد الایمان والحسد۔ اللہ دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے دنیا جہان دے لوگوں، ایک دل دے اندر دو چیزاں اکٹھیاں نہیں ہو سکدیاں۔ جلسے کلے چسکے واسطے نہ سنیا کرو، جلسے کلے شیراں واسطے نہ سنیا کرو، جلسے کلے کنہ دے مزے واسطے نہ سنیا کرو۔ اللہ دے گھر دے اندر آئے ہو، کوئی دین دیاں گلاں لے کے جایا کرو، روحانی تربیت کر کے جایا کرو۔
روحانی پالش کر کے جایا کرو، روح تے ریگ مار مار کے جایا کرو، روح دی پالش کر کے جایا کرو۔ اللہ دے سونے پیغمبر نے فرمایا لا یجتمعان فی قلب عبد الحسد والایمان۔ اللہ دے نبی نے فرمایا ایک بندے دے دل اندر دو چیزاں اکٹھیاں نہیں ہو سکدیاں، ایک دل اندر دو چیزاں اکٹھیاں جمع نہیں ہو سکتی، الایمان والحسد، حسد تے ایمان۔ حسد تے ایمان دا بڑا ویر ہے، حسد تے ایمان دی بڑی دشمنی ہے۔ جتھے ایمان ہوئے جس دل اندر اتھے حسد آندہ، تے جتھے حسد ڈیرا لال ہے اتھے ایمان آندہ۔ جے دل اندر ایمان ہے حسد دور رہندا ہے، جے دل اندر حسد ہے ایمان دور رہندا ہے۔ کی مطلب حاسد بندہ بے ایمان ہے، حاسد بندے دل اندر ایمان تک نہیں ہے۔ نبی علیہ السلام نے فرمایا کہ بندے دے دل اندر دو چیزاں اکٹھیاں نہیں ہو سکدیاں، حسد تے ایمان ایک دل اندر جمع نہیں ہو سکدا۔ نبی کائنات صلی اللہ علیہ وسلم فرماندے نے لا تباغضوا ولا تحاسدوا ولا تدابروا وكونوا عباد اللہ اخوانا۔ آپ فرماندے نے اے میرے امتیوں ایک دوسرے نال بغض نہ رکھیا کرو، لا تباغضوا ایک دوسرے دا بغض نہ رکھیا کرو، دل اندر نفرت نہ رکھیا کرو، ولا تحاسدوا ایک دوسرے دا حسد نہ رکھیا کرو، ایک دوسرے نال حسد نہ کریا کرو، ولا تدابروا اللہ دے نبی نے فرمایا ایک دوسرے دیاں کنڈ پیچھے گلاں نہ کریا کرو۔ اور میرے دوستو بزرگو روح دا علاج کرو، روح دا علاج کرو، اپنے مسلمان بھائیاں دے عیب نہ اچھالیا کرو، پردے نہ چاک کریا کرو، عیباں تے پردے پایا کرو۔ او کیڑا معاشرے اندر کیڑا دنیا تے بندہ جڑا گنہگار نہیں، جندے کلوں گناہ نہیں ہوندا، ایویں چغلیاں نہ کریا کر، غیبتاں نہ کریا کر، پردے چاک نہ کریا کر، اپنے مسلمان بھائی دے عیباں تے پردے پایا کر، بغض نہ رکھیا کر، کینہ عداوت نہ رکھیا کر، حسد نہ کریا کر۔ حسد اتنی خطرناک بیماری ہے، اللہ دے سونے پیغمبر فرماندے نے ایاکم والحسد، لوگو حسد کولوں بچ جاؤ۔ ایاکم والحسد اے الفاظ عربی دے اتنے پاور آلے نے، اتنے زور آلے نے، انہاں دے اندر اتنی کشش ہے۔ اے الفاظ ایاکم والحسد، لوگو حسد کولوں بچ جاؤ، یہ الفاظ ادو ہی بولے جاندے نے کہ بندہ نا بے خیال بیٹھا ہوئے، بے دھیان بیٹھا ہوئے، تے اچانک اوندے تے شیر حملہ کرنے والا ہوئے۔ کی حملہ کرنے والا؟ شیر حملہ کرنے والا ہوئے، تے کوئی دوروں دیکھ رہا ہوئے انہوں، تے او جدو انہوں بچان واسطے بولے گا، ان دی آواز اندر کتنا درد ہوئے گا، کتنی طاقت ہوئے گا، کتنا زور ہوئے گا۔ اچانک شیر پنجا چوک کے حملہ کرنے والا ہے، دوروں دیکھنے والا کس طرح کہے گا پائی بات جا شیر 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 کو لو بات جا تینو چیر پاڑ دے گا۔ اے الفاظ ادو بولے جاندے ایاکم والحسد، اللہ دے نبی نے فرمایا حسد کو لو بات جاؤ، ایاکم والحسد، لوگوں حسد کو لو بات جاؤ، لوگوں حسد کو لو بات جاؤ، فَإِنَّ الْحَسَدَ يَأْكُلُ الْحَسَنَاتِ، اللہ دے نبی فرماندے نے حسد اتنی خطرناک بیماری ہے، اتنی ہلاک کن بیماری ہے، اتنی تباہ کن بیماری ہے۔ اللہ دے نبی فرماندے نے حسد بندے دیاں نیکیاں نو ایویں ختم کر دیندے، حسد بندے دیاں نمازاں نو، بندے دے روزیاں نو، بندے دے صدقیاں نو، بندے دے حج عمریاں نو، حسد ایویں ختم کر دیندے۔ اللہ دے نبی نے فرمایا جویں آگ سکیاں لکڑاں نو ختم کر دیندی ہے۔ تو سمجھیا کہ شاید داڑھی رکھ لی ہے دین ہے، سلوار ٹکنے تو اوپر کر لی ہے دین ہے، میں ٹوپی لے لی ہے دین ہے، میں دودھ جپانی نہیں پاندہ ہے دین ہے، تو سمجھ لیا میں تصویر پڑھی ہے دین ہے۔ اور میرے دوستو بزرگو، حسد دی بیماری ختم کرو دلاں چوں،
اتنی بیماری عام ہو گئی، اتنی بیماری کہ مساجد مدارس بھی اس بیماری تو نہیں بچے، مدارس مساجد دے اندر کم کرن والے اس بیماری تو نہیں بچے، پرا دا حسد کر رہا ہے، ہمسایہ نال حسد کر رہا ہے، سیاسی جماعتاں حسد کوٹ رہی ہیں، مذہبی جماعتاں حسد کوٹ رہی ہیں۔ او دوستو بزرگو، حسد دی بیماری تو بچ جاؤ۔ اللہ دے سونے پیغمبر نے فرمایا فَإِنَّ الْحَسَدَ یأکل الحسنات کما تأکل النار الحطب، فرمایا حسد نیکیاں نو ایویں برباد کر کے رکھ دیندا ہے جویں اگ سکیاں لکڑاں نو پے جے، سکیاں لکڑاں دے پلے شے نہیں رہن دیندی، ایویں حسد بندے دے پلے نیکی نام دی شے نہیں رہن دیندا۔ اپنے مسلمان بھائی تے اللہ دی نعمت دیکھ کے خوش ہویا کر، مبارک باد دیا کر، برکت دی دعا دیا کر، ان دی خوشی اندر شریک ہویا کر۔ دل چ حسد نہ، بغض نہ، کوڑ نہ، دل اندر گھٹن نہ محسوس کریا کر۔ میں دسیا کہ حسد یہودیاں دی روش ہے۔ ماشاءاللہ شیخ صاحب تشریف لے آئے نے، خطیب ابن خطیب حضرت مولانا سلیمان شریف صاحب، اللہ پاک نے دا آنا تشریف لے آنا اپنی بارگاہ چ قبول فرمائے۔ میں گال ختم کرنے لگا، گال کتوں شروع کی تھی اس میں پتہ ہے؟ حسد کیڑی بیماری ہے؟ روحانی بیماری۔ بولو کیڑی بیماری ہے؟ جسم دی کیئر کرنے ہیں، جسم دا خیال کرنے ہیں، جسمانی بیماریاں دا علاج معالجہ کروانے ہیں، ایمیں روح دیاں بیماریاں جڑیاں نے انہاں دا بھی آپا کی کرنا ہے؟ علاج کرنا ہے، روح دی کیئر کرنی، بیماریاں تو بچانا ہے۔ حسد او بیماری ہے، او مہلک بیماری ہے، او گندی بیماری ہے، جن دے اندر حسد آ جاندہ ہے اللہ نیکیاں برباد کر دیندے نے۔ آسمان تے سب نالوں پہلی نافرمانی حسد دی وجہ تو ہوئی، زمین تے سب نالوں پہلے قتل حسد دی وجہ تو ہویا، پراواں نے معصوم پرا تے ظلم کیتا حسد دی وجہ تو۔ حسد بڑی خطرناک بیماری ہے، حسد تو بچیے، اپنے دلانوں اپنے سینیانوں مسلمان پائیاں دے بغض کی نے حسد تو پاک رکھیے۔ اللہ دے حضور دعا ہے اللہ پاک سانوں دین سمجھ کے عمل دی توفیق دے۔